اصلی ہوتا ہے، وہ کبھی اپنے دوستوں کو دغا نہیں دیتا، ان کے ساتھ کبھی دھوکا نہیں کرتا، ان کو کسی قسم کی پریشانی نہیں آنے دیتا۔ تو میاں صاحب نے دوستی اور شاعری کے بارے میں کیا خوب لکھا، مختصر سی ویڈیو ہے، آپ دیکھیں گے تو آپ کو یقیناً لطف آئے گا۔ میاں صاحب کیا خوب فرماتے ہیں۔ جیہڑی مہندی رنگ نہ دیوے، کی تیں اوتھوں لینا، سوہنے ہون ہزاراں بھاویں۔ پر اساں نئیں یار وٹاؤنا، انگ یاری دا پالن اوکھا۔ جیویں تند سوتر دی کچی، اک چھڈے دوجا پکڑی جاوے۔ ایہہ تاں رہندی اے پکی۔ میلا میلا ہر کوئی آکھے، تے میں وی آکھاں میلا، پر جس میلے وچ میل نہ ہووے، فیر اوہ کاہدا میلا۔ نی فجر ویلے دیے کویلے، نہ توں بول غماں دی بولی، تے جو لکھیا سو پینا جھولی۔ ویڈیو اچھی لگے، چینل نوں ضرور سبسکرائب کریں۔